بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پہلی چیتر تے مارچ دی 14 تاریخ پنجابیاں لئی بڑا ہی اہم دن اے۔ اس دیہاڑ نوں ساریاں پنجابی سیوک تنظیماں نے اتفاقِ رائے نال پنجاب کلچر ڈے متھیا اے۔ ایہہ دن ساڈی ہزاراں ورھے پرانی رہتل تے عظمت دی علامت بن کے سامنے آ رہیا اے۔ اس روز سب پنجابی تنظیماں، سیاسی جماعتاں دے کامے تے ہر پیشے نال جڑے پنجابی پنجاب دی محبت دے جھنڈے تھلے اکٹھے ہون گے۔ تہانوں وی رلن دا سدا اے کہ تسیں وی اس پنجابی سیوا وچ ٹبر سنے شامل ہووو تے پنجاب دے سچے رنگ ویکھو۔ اوہ رنگ جنہاں نوں پھکا کرن دی کوشش ہر پنجاب دشمن نے کیتی، پر ایہناں کمبختاں نوں کی پتہ کہ ہزاراں ورھیاں پرانے گوڑھے رنگ وی کدی پھکے پیندے نیں۔ سو 14 مارچ نوں تہاڈا اپنا پنجاب تہانوں اڈیک رہیا اے۔ اپنے پیو دادے دے پنجاب نال اپنے نیانیاں نوں ضرور ملواؤ۔ ایہہ میل ہووے گا تے ساڈیاں اگلیاں پیڑھیاں پنجابی ہون اتے مان کرن گیاں۔ دن یاد رکھنا، پہلی چیتر تے مارچ دی 14 تاریخ۔